آج دا حسینی انتظام قبلہ علامہ حافظ محمد عثمان صاحب نے کیتا تو سارے نے ساتھ دیتا اے جناب رمضان اے بھی عطا ہویا ایسے جان دا صدقہ ایسے رات اس مہینے کے اندر ایک رات ایسی آ گئی اللہ نے فرمایا کوئی پتہ نہیں ہے نہ سمجھنا نہیں سمجھنا زبور لے جا داؤد علیہ السلام دے دے تے پوری دے دے تے آکھی تیری امت وعدہ کاٹا کر دے نا اس کتاب ہے میرا کوئی ذمہ نہیں ہن آئی انجیل دی بات فرمایا لے جا لڑکی ساتھ دے دے تے جا کے کہہ دے بے شک روح لائے نا لیکن گل یاد رکھ لے اس کتاب کی میری کوئی ذمہ داری نہیں اور ایک تینوں کتاباں مروڑ کے نا انہوں نے بائبل نام تو بنا دیتی ہے میری لائبریری سمجھئے انہوں تینوں مکس کر کے نا بائبل بنا دیتی ہے رد و بدل ہو گیا بڑا کچھ ہو گیا ہوں نا جب قرآن کی باری آئی نا تو جبریل یاد آؤ کی کرا پورا قرآن لے جمع فرمایا سونا میرا یار موسیٰ برکت ہے نہیں میرا یار
ذمہ ہے, تیری شام کا بھی میرا ذمہ ہے. سبحان اللہ. سمجھ آ جائے قرآن دی وجہ تو آمنہ دے لال نہیں آئے, قرآن دی وجہ تو آمنہ دے لال نہیں آئے, آمنہ دی لال دی وجہ تو قرآن آیا. اس کو سوکھا بیان نہیں سمجھا سکتا. میرے آقا صلی اللہ علیہ وسلم دی وجہ تو قرآن آیا ہے, قرآن آیا. اچھا تو میں پڑھیا نا کہ قرآن میرے آقا مکے چلے نا قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے. بابا حیاتی ہوئے میرے آقا مکے قرآن پیچھو مکے آ گیا, میرے آقا مدینے قرآن پیچھو مدینے آ گیا, میرے آقا جنگ نہیں چاہتے قرآن جنگ نہیں چاہ گیا. حضور نے صحابہ گھوڑیاں پہ چڑھے نا تو قرآن آ گیا, قرآن آ گیا. وہ انہاں تلواراں چھڑیاں تے قرآن آ گیا. وہ توجہ کری ہن یار مکے قرآن مکے, یار مدینے قرآن مدینے, وہ یار خارج قرآن خارج. نوجوانوں ہاؤ نہ بولے آجے, میں اپنے نبی کی قریب کیا کرنا. وہ میرے آقا فرش دے قرآن فرش دے, یار عرش دے قرآن عرش دے. قرآن عرش دے آ گیا, قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے. اچھا قرآن بنیا کیویں میں, قرآن بنیا کیویں میں. وہ توجہ کرے آجے کہ فقیراں دی سرکار چ نہ آ جا, لیکن کوئی نہیں فقیراں نوں کچھ نہیں ہوندا, لگ بھی جان تے کچھ نہیں ہوندا. اے شاہ منصور تے بھی لگے نے, غوث پاک تے بھی لگے نے, بڑی جگہ تے فتوے لگے نے, تے اوتھے لائے نے جتھے پڑھنے بھی نہیں سن. سبحان اللہ. اوتھے فتوے لگے جتھے پڑھنے بھی نہیں سن. آقا نے غلامت توجہ کریا جے سے نہ در کرے. اچھا قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے. تے لے میں گل کراں چ بولو سبحان اللہ یار, اور چ سبحان اللہ کھو یار. قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے, قرآن مگر مگر ہے. اللہ کرے میں سمجھا سکا, میں سمجھا سکا, تسی سمجھ سکو, تسی سمجھ سکو. ایک قرآن ہے, قرآن ہے, قرآن یادہ کیویں بنائے. اور دیکھا جائے کہ قرآن بندہ کیویں ہے, میرے دیکھا جائے, میرے دیکھا جائے ہن قرآن یادہ کرے کئی سپارے کیویں بنن گے, اے کیویں بنن گے. میں سن جبریل اے یار میرا اینج کر کے اے تیل اپنے ہاتھ تے رکھے گا نا, میں قرآن بنا چکا. سبحان اللہ. قرآن کیا بندہ کہ قرآن اینج تیل ہاتھ تے رکھے سرکار نے, اللہ قرآن بنا چھڑیا. وہی تیل سرکار نے چکیا, اے اینج کر کے زلفاں تے لایا, اللہ قرآن بنایا. اے قرآن کیا بندا جی, اوئے قرآن کیا بندا جی. ہن میرے کریم مصطفیٰ نے بکھرا لے کے آئے, اللہ قرآن بنا چھڑیا. اوئے توجہ کریا جے تے دین حاضر کر یار نے سینہ ویکھے, اللہ قرآن بنا چھڑیا ہے. اوئے توجہ کری تے دین حاضر رکھی. اور اس تو سوکھا میں نہیں تینوں سمجھا سکتا. توجہ کری یار نے نلائن پیر چھپائیے, مکے کی گلیاں چ یار اینج اینج کر کے ٹریا ہے, اللہ قرآن بنا چھڑیا ہے. یار بولا سبحان اللہ. اے قرآن کیا بندے, یار قرآن کیا بندے. اے ادھر میرے دیکھی, او میرے دیکھی, اے میرے دیکھی, اے اینج کر کے نا, اے اینج کر کے چادر سرکار نے اتنے رکھی ہے, اللہ قرآن بنا چھڑے. سارا قرآن تے یار نے یا عدم کے اندر اللہ نے رکھ چھڑے آئے, رکھ چھڑے آئے. اچھا تے یار کی تعریف والا قرآن آوے نا, تے اس رات ورگی رات کوئی نہیں. سبحان اللہ. اس رات ورگی رات کوئی نہیں. تے پھر جدوں میرے کریم مصطفیٰ آئے, سبحان اللہ, سبحان اللہ, رمضان شریف آ رہے ہیں. حضرت مولا علی مرتضیٰ شریف خدا کرم دا وجود کریم فرماندے نے, اگر اللہ نے امت محمدیہ نوں جہنم وچ سٹنا ہوندا نا, دو چیزاں نہ دیندا, دو چیزاں جی کیڑیاں, ایک قرآن اور ایک رمضان. سبحان اللہ. ایک قرآن تے ایک رمضان, ایک قرآن تے ایک رمضان. سجنوں اور سجنوں اور نوجوانوں, اے مہمان مہینہ ہے, اے دا ادب کرنا ہے,
دن دیہڑے چنیا چند یہ ادب ہے. میری ماما میرا بیٹیاں سنیا پہ دن دیہڑے چولہا نہیں بننا چاہیے, تندوری نہیں تپنی چاہیے, چاہ نہیں پیالی نہیں ہونی چاہیے ہاتھ. روزہ رکھو تے جے نہ رکھو اللہ تو پوچھے گا. کہ اللہ نے سوال نے جڑے اسی تھوڑے کو پوچھ لینے ہیں, اللہ پوچھے گا. وہ قادر ہے, وہ آپ پہ پوچھے گا. لیکن نا اگر شہری ویلے کو کھا پی لوے کہ افطاری ٹائم کھا پی لوے, یہ اندر بھی بڑا ادب ہے. یہ اندر بھی بڑا حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ انہوں کا مفصل کوئی نہیں آیا. حضرت عبداللہ ابن مبارک تے سجنوں ذرا جاگیا جی تے سنیا جی پیسے کٹھے کیتے حج تے جانا ہے. سن رمضان شریف آ گیا ہے, اپنے سجے کھبے ویکھنا ہے کسی کے گھر گھی تو نہیں ختم ہو گیا, کسی کے گھر آٹا تو نہیں ختم ہو گیا. اپنی مانڈی گوانڈی کو دیکھنا ہے, اپنی برادری کو دیکھنا ہے, اپنے محلے سے دیکھنا ہے ماڑا بندہ کہڑا ہے انہیں روزے رکھنے نے کہ چاہتا ہے آ لے پیسے تے شہر کی کارتی افطاری نہیں کر. اے جے دین سارے کا سارا دین بلائی جے. وہ ایک کیڑی جیڑی ہے نا کیڑی, وہ کیڑیاں کیا لیے اپنی پیڑوں سے ٹر جاؤ نہیں تو ماری جاؤ گی. ایک بھلائی والی گل کیڑی نے کی ہے, اللہ کو اللہ پسند آ. جی کیڑی پڑھائی والی گل کر دیتی ہے نا تو اللہ کو پسند آ گئی گل. اللہ فرمایا ہوں میں تینوں یہ نہیں رہن دیا گا, تیرے نام سے پوری صورت ہی قرآن چ کر دے گا. جی کیڑی کرے نا اپنی کیڑیاں کا حیا کہ نالے بھلائی کا آکھے, اللہ وہ دینا راضی ہوتا ہے کہ تو میں پڑھائی کی گل کر دیں. حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ کو آپ فرماتے ہیں میں پیسے اکٹھے کیتے, قافلہ جان لگ پیا, میں قافلے سے نہ ٹر پیا. اور توجہ کرنا میرے آئے 5 سے 7 منٹ ضرور توجہ لا سماعت کریا جی. ٹر پہ قافلہ تیار ہو گیا, نکلنے لگے. جب قافلہ بالکل باہر نکلنے لگا نا کہ عبداللہ ابن مبارک بازار جو سودا لین گئے, ایک نقاب پوش برقع پوش خاتون سید زادی حرام گوشت کا ٹکڑا جانور ذبح ہوا پہ والا گوشت کا ٹکڑا لیا ٹر پہ. عبداللہ ابن مبارک کو مگر گھاٹ کے دروازے تک کی توجہ میں لے کر بہت سجنوں گھر کے دروازے تک ہے, وہ گھر بچی ہوتی رون کی آواز آ رہی ہے. آپ نے دروازہ کھٹکایا تو آواز آئی کون؟ میں عبداللہ ابن مبارک ہوں. اچھا کی کام ہے جی تسی مسلمان ہو؟ جب مسلمان کا لفظ آیا نا تو آواز ہے صرف مسلمان نہیں اسی نبی دی آل بھی ہوں, خون رسول بھی ہوں. اچھا آج اگر تسی گوشت کا ٹکڑا لے کے آئے ہو تے حرام جانور ہوا پیا سی, اگوں آواز آئی تین پتہ تے ہے کہ سید تے صدقہ نہیں لگتا لیکن حرام چیز بھی حلال ہو جاتی ہے. میں لے کے آئی ہوں, میرے بچے بھوکے نے, خاون فوت ہو گیا ہے, اسی سیدہ ہاتھ نہیں لگے کرتے. عبداللہ ابن مبارک نے جڑا اپنا مال لیا سی نا سارا وہ دے گھر سٹیا, جن پیسے بچے دیتے لاؤ. حاجی کہم چلی ہو کے پاس یار اس سال کی مقدرہ حج نہیں. سجنوں توجہ کریا جی, حاجی ٹر گئے, واپس آئے نا حاجی, عبداللہ ابن مبارک باہر گئے حاجی نے ملن تے فرنٹ پہلا حاجی جو کرے ملیا نا وہ جا کے سلام مبارک ہوئے, وہ جا کے عبداللہ تین بھی مبارک ہوئے. آؤ سجنوں توجہ کریا جی, عبداللہ تین بھی مبارک ہوئے. کہ میں مبارک ہوئے توجہ کریا جو نال کیا یار تو میرے نال رل کے صفا مروا تے دوڑ لے آئے. اپنے جناب
चुक लई, मैं भी जाके उत्थे रख दी जिथे लोगों दी मावां बैठियां सन। मैं अपनी मां की पोली लगाई, जदों मेरी मां की पोली लग गई, मेरी मां बैठ गई, मेरी मां नूं लैके जान लगा बंदा ते मैं वापस आन लगा। जदों मैं वापस आन लगा तो मैनूं ठुड्डा आया, ओ विक्की होई मां पोली बचिया वेच द छड्या आई, लेकिन मेरे दिल नूं मुठ पई है जदों तेनूं ठुड्डा आया है। तवज्जो करिया जे मावां आंदियां सन कदों आएगा, जदों ऐलान करेगा मां नूं वेचीदा नहीं, मावां दे पैरां थल्ले जन्नत जदों आएगा, ऐलान करेगा धीआं जिंदा दबी दियां नहीं, ओ ऐलान करेगा हम साया दा बड़ा हक दे, ऐलान करेगा। ओ सदनों तवज्जो करिया ये फितियां दी जनाब आली दफन नहीं करनिया, हम साया दा सदक अजीजों अकारब के रिश्तेदारियों की भानिया आका नाल प्यार करने वालों सी मुसलमान अज एक उठ के जाओ मां प्यो ने कदम चुमिया जे चुप के आखिरी अम्मा माफ कर दे, अब्बा माफ कर दे, मां बाप इथे माफ करेगा ओथे अर्श ते खुदा राजी हो जाएगा, मदीने में मेरा मुस्तफा राजी हो जाएगा। इस बात का नौजवानों सजनों मेरा आज दर्श लेके जाओ, अपने दिल की तख्ती पे नोट करके जाओ। अगर तू बाबा फरीद के चला जाओ तेरे घर मां नाराज है, तेरे बाबे फरीद ने कुछ नहीं देना। अगर जनाब तू चला जा दाता दी हजवेरी, अगर तेरे मां प्यो नाराज है तेरे दाता दी हजवेरी भी कुछ नहीं देना। ए बेटा तारक मैनू आखरे आसी जरा दसिया जी ना किथों किथों पाई है, ओए ए जिन्ने भी मैं नाम पिया लेना इन्हां इको मरकज से महवर जे, अगर बाबा फरीद ने पाई है तो मां दे कदमों में छुपाई है, अगर दादा दी हजवेरी ने पाई है तो मां दे कदमों में छुपाई है, हजरत भाई अजीज मुस्ताफी ने पाई है तो मां दे कदमों में छुपाई है। और सजना तवज्जो करया जे ख्वाजा अवैस करनी ने पाई है तो मां दे कदमों में छुपाई है। और सजनों पहला मुर्शिद मां होता जे, अगर मां प्यो नाराज हो जाए तो तू भाਵੇਂ पीर सियाम लजपाल ते चला जा तेनों फायदा नहीं होना। अगर मां बाप राजी होए तो फिर तेरियां मौजां लगणगियां। मैं टंके दी चोर ते गल पिया करना, मेरे उलमा सज्जन साफी बैठे ने, अगर मां प्यो नाराज तू मक्के चला जा ओथों भी कुछ नहीं लभना, तू मदीने चला जा तेनों ओथों भी कुछ नहीं लभना। अगर तेरे ते मां राजी हो गई, तेरे ते बाप राजी हो गया, फिर मदीने विचों भी मौजां, फिर मक्के विच भी मौजां। इस बात मियां साहब बोले ने उन्होंने कमाल कर दिता है। आप फरमाते ने मां मन्नी ते सब जग मनिया, पैना शिदना जिन्हें मां प्यो नाराज है कीता किधरे मिया साहब अगली बड़ी सोहनी
نے باہو رحمت اللہ نے انہاں نوں بھی جڑا ملیا ہے وہی ماں دے قدماں دے وچوں ملیا ہے اوئے اور رہ گئے جنہاں سارے فقیراں دی قبر دے قدم میرے حضور شیخ حضرت قادر جیلانی محی الدین محبوب سبحانی اگر آپ نوں بھی ملی ہے تے ماں دے قدماں دے وچوں ملی ہے توجہ کرے آج ماں جناب پہلا مرشد جو اس بات پہ جناب علی پھر بولنے نے جناب علی جردان العارفین آپ فرما دے اے دم میرا اے جشن برکت والی راتاں اس ماہ رمضان آخری عشرے پنجاں راتاں وچوں ایک رات اس مہینے کی رات گزری شب برات دی رات ایک رات پچھلے مہینے گزری معراج والی رات پھر ایک مولا علی دی آمد والی رات سبحان اللہ اے جڑیاں برکتاں دی راتاں نے پھر 12 ربیع الاول دی رات جدو اللہ کی رحمت جوش آ جائے نا تے واجہ مار مار کے آکے منگو جو منگنا جے منگو رزق منگنا ملے مال منگنا ملے اولاد منگو اچھا جو منگو ملتا ہے اور بڑے بڑے گنہگاراں دی بخشش ہوتی ہے لیکن ان راتاں میں 6 بندے نہیں بخشے جاتے 6 بندے اے گل سنن والی جی پہلے نمبر تے جڑا ماں باپ دا گستاخ ہے دی بخشش نہیں ہے اچھی بولے جو دی بخشش نہیں ہے اوے رمضان وچ دی نہیں ہونی جنہیں دیر توبہ پکی نہ کرے شراب پین والے دی بخشش نہیں زنا کرن والے دی بخشش نہیں سود کا کاروبار کرن والے دی نہیں ہوتی بخشش جادو کرن والے دی تے شرک کرن والے دی اے جڑیاں میں دسیاں نے نا چیزاں ایتھوں اٹھ کے کسی بڑے مولوی نے فون مار لے آجے جتنی دیر اینا برائیاں تو پکی توبہ نہ کرے نا اینا رحمت والیاں راتاں بیچنی اللہ کو معاف نہیں کرتا اس واسطے رمضان شریف آ رہے ہیں تے معافی مغنی سمارے کرو تے نمازاں پڑھنیاں نے روزے رکھنے نے اللہ تبارک و تعالیٰ عمل کرنے کی توفیق عطا فرمائے چنگی منڈی سجنا کھولو شہ باری ہو جاتی یار یارانہ نکالی کرتے ہم دی اصل فرید جنان دی فقیرانہ آئے صدا کر چلے میاں صدا خوش رہو دعا کر چلے واف دعوانا اللہ کبھی